بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ کیوی تاں برانڈ ہے، کتھوں دی؟ ایہہ ریحان توں آ رہی۔ تینوں ایسے گل توں کوئی پکڑے گا؟ صحیح ہو گیا، شاہ دے اونج وکن دی 25، 26۔ اچھا، ایہہ کنے دا ڈبہ؟ ایہہ ہن 2320 روپے دا کوئی نہیں لے رہیا۔ بازار توں اپنی 2500 روپے دی وکن دی۔ لوکاں نوں صحیح دس بھئی ہے کتھوں دی؟ ایہہ کہ ایران دی ہے۔ ایران کا ہے نا؟ ہاں جی، کتھوں مرضی دی ہے۔ ایہہ کیوی ہے۔ ادھر۔ ہاں جی۔ ایہہ کیوی ہے، ایہہ کیوی۔ 2320 روپے دی۔ ایندے فائدے وی لوکاں نوں دسے کر۔ جی، ہاں جی، ہر چیز معدے واسطے، ہر چیز جگر واسطے، ہر چیز فائدے مند۔ او، ٹھیک ہو گیا، اوکے ہو گیا، مہربانی جی۔ وکی پئی گڈی 2320 روپے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دیکھو جی، اسی تقریباً تہانوں ہر چیز دکھان دے جائی دا ہے۔ کوشش ہوندی کہ چنگی چیز وی دکھائیے، تہانوں ماڑی چیز وی دکھائیے، کیونکہ ایہہ ماڑی چیز جیہڑی اوہ ماڑے بندے خریدن، جیہڑی چنگی چیز اوہ چنگے چنگے بندے خریدن۔ ایہہ سارا جیہڑا نا ایران دا ہے، اس ٹائم پورا کنٹینر کھڑا ہویا ایران دا۔ لیکن سر جی، سر جی، السلام علیکم۔ سر جی، ریٹ تاں ذرا برائے مہربانی دسو۔ ایہہ 3000 دا ویچنے۔ سر جی، 3000، 10 کلو ہے وزن؟ 10 کلو، 9-10 کلو۔ مطلب 2800 توں لے کے 3000 تک۔ یعنی 350 روپے کلو پے رہیا ہے۔ تقریباً 300، 300۔ ساڈھے، مہربانی سر، بڑی مہربانی۔ کیونکہ ساڈی کوشش ہے کہ تہانوں مختلف بولیاں سنائیاں جاون اور رنگ برنگیاں بولیاں سنائیاں جاون، ہر چیز دیاں بولیاں سنائیاں جاون۔ 16.5، 17، 17، 17.5، 1700 جی، 1700، 17، 1700 جی، 17، ہاں بیٹا، 1700 جی، 1700 جی، 1700 جی، 16، 16.5، 17، 17، 1700 جی، 1700 جی، 17۔ اور بٹ صاحب، کی حال، ٹھیک ہو؟ کوشش ہوندی کہ جس طریقے اج منڈی دی رونق آئی ہے نا، اس طریقے حقیقت کدی رونق نہیں دیکھنی۔ 200۔ اگے انشاءاللہ کوشش کردے جانے آں کہ کسے بولی دی جیہڑا نا بولی وی تہانوں سنائی جاوے اور ریٹ we پچھیا جاوے۔ ساڈی کوشش ایہو ہی ہوندی کہ کوشش کرنے آں کہ ریٹ پچھن دی، کہ ریٹ کنے کنے the S time جیہڑا نا کہ وک رہی ہے دوسرا پیٹی، کیونکہ ایندے وچ 12-13 کلو وزن ہوندا ٹوٹل، ٹھیک ہے نا؟ تے اگے ایندا ریٹ we اسی پچھنا چاہنے آں کہ اسی اصل ایندا ریٹ کنے کنے the S time وک رہی ہے۔ حاجی صاحب، کنے کنے دی پیٹی وک رہی ہے؟ 1100-1200 دی۔ 1100-1200۔ اچھا، کی خربوزے the rate تھلے آ گیا؟ خربوزے the rate تھلے آ گیا۔ اگلے دن تاں میں گفٹ دا پتہ کیتا سی، اوہ 2700، 2800 دی وک رہی سی۔ ایہہ تن تہہ ہی۔ ایہہ تن تہہ ہے، لیکن ایہہ تھوڑا چھوٹا سائز ہے نا، تاں واسطے اینے دی۔ تے جیہڑا چنگا ہے، اوندا کی ریٹ ہے؟ اوہدا ریٹ 2500-2600۔ 2500-2600 روپیہ۔ دیکھو جی، اوہدے وچ ہولا وی ہوندا ہے، بارا وی ہوندا ہے، اوہدے حساب نال فیر اوہ دیندے نیں، ٹھیک ہے نا؟ اکو ریٹ نہیں ہوندا کہ 2600-2700 دی ہے، نہیں، 1200 دی وی ہے، 1300 دی وی ہے، 1400 دی وی ہے، 1500 دی وی ہے۔ ایہہ تاں ماشاءاللہ ہے جی، ریٹ اسی تہانوں پچھا دتا ہے۔ چاچا جی، چاچا اسلم۔ ادھر ہو، سدھا تے ہو، اوہنوں دس یار، خربوزہ اج کل بہت اچھا جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، ایہہ کتھوں خربوزہ آ رہیا زیادہ؟ ایہہ سندھ چوں ہے۔ سندھ دا شروع ہویا، پنجاب ہو گیا، خیر۔ سر جی، جیہڑا چنگا خربوزہ ہے، کی ریٹ ویچ رہے؟ 2700 روپے۔ تے جیہڑا عام روٹین دے مطابق؟ مطابق۔ 3 چ 2000، 21، 2200۔ اصل دے وچ نا موسم نہیں بن رہیا، ہواواں چل رہیاں نیں ادھر سندھ دے وچ۔ موسم بنے گا، ادھر گڈیاں ہی گڈیاں ہو جان گیاں۔ ٹھیک اے۔ ہواواں چلدیاں نیں، فیر رمضان آ رہیا اے، اسیں مسلمان آں تے چھل لا رہے آں۔ ہاں۔ ایہناں نے اوہ سچی گل آ۔ صحیح گل کر گیا، صحیح گل کر گیا۔ بڑیاں تیز کر لئیاں نیں ایہناں نے۔ صحیح گل۔ دیکھو جی، بھائی ہوریں کہندے نیں ماہ رمضان شریف آ گیا تے اسیں مسلمان ہیگے آں، لیکن اسیں جیہڑا نا تھوڑا جیہا چھریاں جیہڑا نا اوہ تیز کر لئیے۔ اوہ تاں تہانوں پتہ اے نا کہ چھریاں دا مطلب کی تیز کرن دا، کہ جیویں اج توں پہلے تقریباً ہفتہ پہلے جیہڑا اے نا بڑے سودے کجھ تیز ہو گئے ہوئے نیں۔ جس طریقے مثال ہیگی سی، کھجور ہیگی سی، اوہ وی تیز ہو گئی۔ اگوں انار بہت تیز ہیگا سی، سیب زیادہ تیز ہو گیا، کیونکہ کھربوزے دا آسرا سی، چلو کھربوزہ ساتھ دیوے گا اوہدا وی۔ ہاں جی، نہیں، اوہ تاں چلو ہن شروع ہویا اے نا سر جی، اوہ تاں ہن شروع ہویا اے۔ ہن ویکھو 2700 اے چنگی پیٹی، عام پیٹی 1200، 1300، 1400، 1500 تک وی لبھدی پئی اے۔ چلو ایہہ گزارا ہو جاندا اے۔ لیکن سیب ویکھو 10 کلو اے، 3-3 ہزار دا جاندا پیا، دسو بھلا۔ اوہ 300 تے ایتھے پے گیا۔ 330 روپے پیندا۔ 330 روپے پیندا اے۔ تے ماڑا بندہ کی کھائے گا؟ اوہ صرف انج سنگھے گا، اوہ ہتھ فیر پچھے واپس لے جائے گا۔ اصل گل اے، ویکھ کے رج۔ حالانکہ دن دیہاڑے ہیگے نیں، ماشاءاللہ روزے رکھنے نیں، کم توں کم ہر چیزاں چ 15-20 روپے جیہڑا نا تھلے آنا چاہیدا۔ چلو عوام زیادہ خریدے وی، فائدہ وی ہووے۔ تے ہن جس بندے نے آہ لے گیا دو پیٹیاں، ہن بھئی 300 ایتھے پیندا پیا اے، اوہ اگے کی ویچے گا؟ اوہ شام نوں اپنے بچیاں دی وی روٹی نہیں کما سکے گا، الٹا کوئی پنج دانے خراب ہو جان گے۔ میں پرسوں آیا، کھجور پچھ کے گیا سامنے رانی۔ بالکل۔ 14,500۔ بالکل ایویں گل سی۔ جی 14,300 لگے گی۔ ہن پچھ گیا، اوہنے کہی 17,500۔ بالکل ایویں گل اے۔ تے اجے ایہہ تاں تینوں نا مہربانی تیرے تے کیتی اے، دس دے۔ ہاں جی، 17,500۔ میں کہیا کوئی کمی بیشی؟ اوہنے کہی 17,400 لگے گی، لینی لے، نہیں لینی پتہ نہیں۔ اوہناں نال کہندے نیں ریٹ لسٹ دے مطابق۔ نہیں، اوہناں ایہہ تینوں ایہہ نہیں کہیا ایہہ وی تیرے تے احسان کردے پئے۔ اوہ تاں احسان ہی اے جی ساڈے تے۔ اگوں باہر ساڈے واسطے صاحب کہندے نیں کھجور ویچو 400 روپے کلو۔ ریٹ لسٹ دے مطابق۔ ریٹ لسٹ the rate آیا جی 430 روپے کلو۔ منڈی 450 پے گئی اے، فیر کیویں ویچاں گے؟ نہیں جی، اوہ 480 روپے کلو پے۔ ہاں۔ 900 گرام دا ڈبہ وچ ہوندا اے جیہڑا وچ تل کے آؤندا۔ تے اودھروں کمیٹی والے آ جان تے اوہناں دا کی کرنا؟ ریڑھیاں بڑیاں بند، ریڑھیاں دتیاں تے بڑے دیکھو سر، میری سنو نا گل۔ دیکھو، کسے دے وی کوئی علم دے وچ کسے غریب نوں پروچ دتی جائے نا، اوہنوں کوئی حق دتا جائے اس طریقے نال، یا کوئی ریڑھی دی اوہناں نوں کوئی جگہ دتی جائے۔ نہیں، نہیں، جگہ دے رہے نیں، ریڑھیاں وی دے رہے نیں۔ دیکھو جی، ریڑھیاں وی دے رہے نیں، پر ریڑھیاں وی اوہنوں ہی مل رہیاں نیں جیہدے تعلق اگے ہیگے نیں۔ نہیں، نہیں، ایسی گل نہیں، کوئی وی جاندا۔ نہیں، نہیں، سر۔ سر جی، دیکھو نا سر جی، تھوڑا جیہا ہمت کرنی پیندی، ریڑھی مل جاندی۔ سر جی، میں دسنا، میں چنگی امرتسر توں سٹاپ دے اُتے سودا لاؤنا۔ جی، جی۔ 120 ریڑھی منظور ہوئی اے، جیہدے چ اجے تک کسے نوں اک وی نہیں ملی۔ روزے ماشاءاللہ آ چلے۔ 120 ریڑھی مریم نواز نے منظور کیتی، جیہڑی 120 ریڑھی چنگی تے لگے گی۔ انشاءاللہ مل جائے گی تھوڑے اجے تک تقریباً میرا خیال اے، اوہ جیہڑیاں لگیاں ہوئیاں نیں، اوہ وی چکی جانیاں۔ نہیں، انشاءاللہ مل جان گیاں، کوشش کرو۔ کوشش کرو بزرگو، مل جان گیاں، مل جان گیاں، کوشش۔ ساڈے سودے نوں زمین تے الٹا دیندے نیں یا گڈی پا کے لے جاندے نیں۔ اسیں کتھے جائیے؟ بس ایہہ اے بھئی لجانا نہیں چاہیدا، غریب آدمی نوں چلو دے جانا، کتے بہہ تے کتے بہہ۔ دیکھو جی، جدوں سودا آہدا لے گیا، تے جیہڑا بندہ لے کے جاندے نیں، جاندیاں اوہدے ٹھوک پرچہ دیندے نیں، 10,000 توں بغیر چھڈدے نہیں۔ اللہ معاف۔ سیل مار کے ریڑھی توڑ دیندے نیں۔ بڑی مہربانی۔ ماشاءاللہ جی، اگے دے حالات جیہڑے نا، کیونکہ خربوزہ وی تہانوں پتہ کہ اج تھوڑا جیہا بابا ہی آیا ہویا۔ خیر کرے جی ساڈے ملک پاکستان۔ کی گل اے، اج بڑے غصے چ کھڑے جے؟ خیر، کدی کدی غصہ وی ہوندا۔ نہیں، نہیں، اج ویکھ رونق نہیں لگی۔ ایہہ دیکھ۔ او شہزادہ لگے، یقین جان۔ پراں کر کے اک ہور کھول دے، جتھے کھول دے اک ہور، کوئی گل نہیں۔ ہاں، لوکاں نوں وکھاؤ، لوک خوش ہون ویکھ کے، نال سودا وی کرن۔ خوش ہی ہونا عوام نے، ہور۔ او بھراوا، شکر کر جے خالی مالٹے تے رہندے نا کہ مالٹا ہی چلیا رہے تے مالٹے نے تاں ننگیا کر دینا سی عوام نوں۔ شکر کرو نال کوئی فروٹ چل پئے نا۔ سبحان اللہ جی۔ کنے کریٹ رکھنے نیں؟ ماشاءاللہ جی، ایہہ تاں حالات ہے نا۔ ریٹ اسی تہانوں دس دتا ہے کہ جیہڑا خربوزے the rate ہے نا، خربوزے the rate مختلف ریٹ ہیگے نیں خربوزے دے۔ خربوزے دے 1200 توں لے کے 1300، 1400، 1500 لیا۔ بولی سنو۔ ماشاءاللہ، بولی وی سنو، لالے ہوراں دی بولی وی سنو تے تہانوں خوش ہووو ذرا۔ 15، 1500۔ مصروف سا سی اج۔ چاچا، تیرا بھتیجا جی برانڈ اے، ٹک ٹاکاں بنیاں نیں، ادھر چیک کر توں۔ توں ایہناں رش چیک کر ادھر، باقی گلاں چھڈ توں۔ ہن ٹائم نال میرا منہ ویکھ لے توں۔ 40 روپے کھلے لے، 4040 لے کے دو وی آئی پی۔ ماشاءاللہ جی، ایتھے بولی لگنی اے، کیونکہ بولی لان گے، بولی لان گے، بولی اسی تہانوں سناواں گے کہ ایہہ بولی کنا تک جاندی، یعنی کہ ایہہ چھڈ دے۔ لو جی، بسم اللہ کرو، ماشاءاللہ کرو، کوئی گل نہیں جی۔ لائے تے دانے توں کنے کڈھیا یار؟ بول، بول۔ 15، 1500 جی۔ کنے کریٹ پئے نیں؟ 22 کریٹ جی، 20 کریٹ جی۔ ادھر۔ جی، جی۔ 22 دے 22 کہہ رہیا چاچا، بولو۔ 15، 1500 جی۔ ماشاءاللہ۔ جی بولو بسم اللہ۔ 15، 15، 15.5، 1500، 16، 16، 16.5، 16، 17، 17، 17، 1700، 17، 1700، 17، 1700 جی۔ جی بسم اللہ۔ 17، 1700 جی، 1900 توں گھٹ کوئی نہیں ویچیا۔ 1920 فیر لاؤ۔ 17۔ آئیے گا۔ 17، 1700 جی۔ 17، 1700۔ 17، 1700 جی، بسم اللہ کر۔ 1900 یار۔ ہاں، میں کہندا مزہ آ گیا اج کے۔ بڑے دناں بعد، بڑے عرصے بعد ایہو جیہا کم ویکھیا۔ دیکھو جی، ماشاءاللہ، ایران دا سیب شروع ہو گیا اے، کیونکہ اگے ماشاءاللہ روزے آ رہے نیں، سیب وی شروع ہو گیا، نال دوسرا ہو گیا، انار وی شروع ہویا ہویا اے اس ٹائم۔ بٹ صاحب دیکھو، مریم نواز نے تھوڑے ہی ریلیف دتا تے ویکھ کیویں رش پے گیا۔ میں کہنا جی، بس ویکھو نا، ایہہ تاں اچھی گل اے نا کہ ریلیف دینا ماڑیاں نوں، ایہہ بڑی۔